அந்த சேனம் திந்த கரார் திந்த خدا دی قسم کئی بندے نا اہل بیت دی گل کوئی سبحان اللہ نہیں کوئی اللہ اکبر نہیں کوئی زندہ نعرہ خدا دی قسم بار سفت پی لے ہوں سبحان اللہ کہن لگے اللہ جانے کیا مسئلہ ہے ذرا سچی بات چکے کہو سبحان اللہ سلٹاں تو بھی توبہ تہن کران گے جگان گے اسی لیے پہلے جاگ پو تو چنگی گل ہے دونوں باوا چک کے پڑھو حضرت سبحان اللہ محبت کرے حسن حسین نال رضی اللہ تعالی عنہ حضرات تین ہستیاں دا تذکرہ مختصر اگے تھوڑی گل چلاواں چلاواں تے گل ختم کرا حدیث مکمل کرا آقا فرماندے نے جڑا بندہ حسین کریم دے بابا علی رضی اللہ تعالی عنہ نال محبت کرتا ہے خدا دی قسم پیارے گل دھیان نال سن مسلم دی روایت آقا فرماندے نے علی مومن بندے تیرے نال پیار کرن گے منافق کدی بھی نہیں مہنگا پہ چلنا مہربانی اللہ تیرا ثواب دے گا سلاب والے سمجھ کے پیسے چھڑ دے